قاری صاحب سی روزہ رسول دے سامنے بڑے خیال دے دھیان دے نال ویندے آ پرندے اڑ کے آندے نے کبوتر اڑ کے ہویا آندے نے حضور دے روزہ رسالت اتوں نہیں گزرتے حضور دے روزے دے اتوں نہیں گزرتے پرندے آندے نے جدوں روزہ سامنے آوے تے شہر تو گزر جاندے نے لیکن اوتھے حاضر ہو کے اپنی داد رسیاں حاصل کردے نے میں کیا پرندے بھی جاندے نے اے جانور بھی جاندے نے اے انسان بھی جاندے نے تے جا کے عورت کردیاں پہ نظر آندے نے کرم یا محمد کرم یا محمد مل کے پڑھو کرم یا آواز بلند رکھ جھوٹ پہ جائے کرم یا جھوم کے کرم یا محمد کرم یا محمد کرم یا محمد کرم یا کے در پہ تمہارے غلام آ گیا ہے کے در پہ تمہارے غلام آ گیا ہے کرم یا مسجد کے اندر تشریف فرما